بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء وقیما انہ علیم قدیر قال النبی صلی اللہ علیہ وسلم من كانت له أنثى فلم يأذها ولم يهنها ولم يوصر ولده عليها يعني الذكور أدخله الله الجنة أو كما قال صلى الله عليه وسلم یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ تانوں پتہ ہے جدو 12 بج جان تو پھر بندیاں تے بھی 12 بج جاندے نے، ہن تے خیر نال 1 بج گیا ہے۔ پنجابی تقریراں پنجابی خطیباں نوں 2 کم کرنے پیندے نے، پہلے بندیاں نوں ہلانا جگانا پیندا ہے، پھر کچھ سنانا پیندا ہے۔ اردو خطیباں دی 1 ڈیوٹی ہوندی ہے، ساڈیاں 2 ہوندیاں نے۔ ہن میں تانوں پہلے جگاواں گا تے پھر کچھ سناواں گا۔ گزارش یہ کراں گا جڑے ساتھی باہر کھڑے نے ادھر ادھر انجوائے کر رہے نے، اندر تشریف لے آؤ۔ الحمدللہ اندر بڑی بہار لگی ہے، اندر تشریف لے آؤ، انشاءاللہ ایمان تازہ ہوئے گا، محبت بڑھے گی، پیار نال آؤ گے۔ میں دعا کراں گا اللہ تانوں جنت کٹھے فرمائے۔ لو ذرا تھوڑا تھوڑا جا ہلا لواں جگا لواں، حضور دی نعت دے ذریعے تہاڈا سافٹ ویئر کراں گا، پھر انشاءاللہ تانوں کچھ سناواں گا۔ جے کرنا دیدار مدینے والے دا، انشاءاللہ کم بڑھے گا انشاءاللہ۔ جدوں تہاڈے منہ چوں نکلدی نا سبحان اللہ، تے پھر سانوں یقین ہوندا ہے کہ ہن پرزے اپنی اپنی جگہ تے آ رہے ہیں۔ جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ سبحان اللہ، ایہو جی کہنی ہے کہ گوانڈی دی نیند کھل جائے۔ اجرا جھوٹے لینڈے نا، ہاں ستے او دے کان نال منہ لا کے کہنا سبحان اللہ۔ جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ تیرے حج نمازاں روزے بندیا کس کارے، تیرے حج نمازاں روزے
بندیا کس کارے جے نہیں دل وچ پیار مدینے کچھ تسی بھی بولو خیر نال سونے بندے ہو تسی کڑا گوبھی دے پھولو ذرا ہل کے بولو جے نہیں دل وچ پیار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا کون مدینے والا عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پر چار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات مکرمات عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں ملت اسلامیہ دی غیور بہو بیٹیوں لاہور دے غیور باشعور باوقار مسلمانوں اور اس مسجد الفیصل دی زندہ دل انتظامیہ زندہ دل مدرسین اور خوش نصیب طلباء اور گرد و نواز و تشریف لانے والے معزز مہمانوں دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڑی سب دی حاضری اپنی بارگاہ عالی اندر قبول فرمائے ساڑھا مل بیٹھنا سننا سنانا اللہ پاک ساڑھی بخشش اور نجات دا ذریعہ بنائے جس طرح آج اللہ دی توفیق نال عظمت اسلام پروگرام اندر کٹھے ہیں اللہ روز محشر اسی طرح محبوب دے حوض کوثر تے کٹھے فرمائے جنت الفردوس دے باغ اندر اللہ کٹھے فرمائے اور نبی پاک علیہ السلام دے خوشبودار ہتھاں چو مینو توانو سب نو اللہ جامع کوثر نصیب فرمائے اور میرے برادر قاری نعمان لکھوی صاحب اللہ پاک انہاں دیا اے شبانہ روز محنتاں قبول فرمائے چھوٹیاں چھوٹیاں بچیاں نے الحمدللہ بڑے خوبصورت بیان بھی کیتے اللہ دی توحید اللہ دے اسماء سنائے میں دعا کرنا اللہ اس سینٹر نو آباد رکھے اللہ اس ادارے نو آباد رکھے معاونین نو آباد رکھے مدرسین نو اور معلمات نو اللہ سلامت رکھے اور جنہ احباب نے اج دے پروگرام دے واسطے محنتاں کوششاں کیتیاں قاری نعمان صاحب نال تعاون کیتا دست و بازو بنے اللہ پاک انہاں دی زندگیاں صحتاں اندر برکت فرمائے حضرات اسلام عظمت اسلام دے حوالے نال پروگرام رکھیا گیا میرے برادر عزیز حافظ جمشید صاحب نے میرے ذمہ عنوان فون دے ذریعے بھیجا کہ جساں بیٹی کی عظمت بیان کرنا ہے حضرات یاد رکھیے یہ بھی اسلام دی عظمت ہے کہ اسلام والدین دے حقوق دا بھی تحفظ کرتا ہے اولاد دے حقوق دا بھی تحفظ کرتا ہے اور اسلام کیا ہے ایک طرف انگریز دا مذہب ہے انگریز دا مذہب انگریز دا انداز وقت دے نال نال بدل رہا ہے مگر اسلام وقت دے نال نہیں بدلدا دیکھو نا ایک غیر مسلم انگریز صبح کسے دوست نو ملے گا کسے عزیز نو ملے گا او دا انداز گڈ مارننگ ہوئے گا مگر جدو صبح چلی گئی اے دا انداز بدل گیا
ہن اگر گڈ مارننگ کہے گا پاگل محسوس ہوئے گا، پھر گڈ نون بن گیا، دوپہر چلی گئی گڈ ایوننگ بن گیا، شام چلی گئی گڈ نائٹ بن گیا۔ وقت دے نال نال انگریز دا طور طریقہ انداز بدل گیا۔ اسلام تیری عظمت نو سلام آکھاں، اسلام ایسا مذہب ہے، مسلمان صبح آئے السلام علیکم، دوپہر آئے اسی جائیے پھر السلام علیکم، اچھا دوپہر ہوئے بولو بولو السلام علیکم، شام ہوئے رات ہوئے، استاد شاگرداں کول جائے، شاگرد استاد کول جائے، اولاد ماں باپ نو ملے، والدین اولاد نو ملے، چھوٹا بڑے نو ملے، بڑا چھوٹے نو ملے، السلام علیکم، اے اسلام دی عظمت ہے۔ نہ وقت دے نال بدلے نہ موسم دے نال بدلے، حضرات او خیر دا انداز ہے جو ٹائم وقت اور موسم نال بدل گیا، اسلام نہیں بدلیا۔ بولو اسلام، اسلام نہیں بدلیا۔ آئیے سنیے مغرب نے قوم نو کی دیتا ہے، انسان دے بڑھاپا آ جائے، ماں بوڑھی ہو جائے، باپ بوڑھا ہو جائے، او دے واسطے اولڈ فارم بنائے نے کہ اے بڑھیاں دا فارم ہے، اور پاکستانیوں تسی کٹیاں دے فارم بنائے، تسی بکریاں دے فارم بنائے، تسی حیواناں دے فارم بنائے، جڑا اپنے آپ نو بڑا ترقی یافتہ سمجھدا ہے انہیں بڑھیاں دے فارم بنائے نے۔ مگر اسلام جدوں کوئی انسان بوڑھا ہو جاندا ہے او دا مقام اور بڑھ جاندا ہے، او دی تعظیم اور بڑھ جاندی ہے، او دی خدمت اور بڑھ جاندی ہے۔ حضرات توجہ کیجئے، یورپ دا انداز، بیٹی سائن بورڈ دی زینت بنائی گئی، بیٹی ڈیوو دی فرنٹ سیٹ دی زینت بنائی گئی، مگر اسلام نے عورت نو مقام دیتا ہے، اسلام نے بیٹی نو مقام دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک خاتون اگر بیٹی دے روپ اندر آئے گی اللہ دی رحمت بن جائے گی، اگر بہنہ دے روپ اندر آئے گی بھائی دی خیرت بن جائے گی، اگر بیوی دا روپ تارے گی مودت و رحمت دا پیغام بن جائے گی۔ جدو اے دا منصب تے مقام ایک ماں والا بن گیا، اتو آواز آن دیئے خبردار اے دے قدمہ تھلے جنت دے دروازے کھل چکے ہیں، اے دے قدمہ تھلے جنت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دور سی اس بیٹی تو نفرت کیتی جاندی، نحوست دی علامت سمجھا جاندہ، بیٹی دا باپ ہونا ایک مینا بن گیا، ایک تانا بن گیا۔ اللہ اکبر کبیرہ۔ اسلام نے آ کے اس گندے کلچر دا خاتمہ کیتا، اسلام نے آ کے اس گندے ماحول دا خاتمہ کیتا۔ حضرات بیٹی نو منحوس سمجھنے والے، بیٹی نو تنگ نظری نال دیکھنے والے، بیٹی نو حق وراثت تو محروم کرنے والے، اللہ اکبر کبیرہ۔ قرآن آیا، اسلام آیا، رہبر کائنات صلی اللہ علیہ وسلم آئے، اس بیٹی نو عزت دی چادر مل گئی۔ آؤ سنو ذرا قرآن، اللہ اکبر کبیرہ۔ مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء۔ اللہ ذوالجلال دا قرآن بھی سننا ہے، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی سننا ہے۔ او مسلمانوں بیدار ہو کے سنو ذرا، باسوق ہو کے سنو ذرا، میں تھوڑی نیند نہیں خراب کرنا چاہتا، تسی بھی میرا ٹائم نہ ضائع کرنا، او محبت نال سن لو ذرا۔ اللہ اکبر کبیرہ۔ اولاد بیٹی ہوئے تاں بھی اللہ دی نعمت ہے، اولاد بیٹا ہوئے تاں بھی اللہ دی نعمت، اولاد بیٹی ہوئے اللہ پاک دا فضل ہے، اولاد بیٹا ہوئے اللہ دا فضل ہے۔ اولاد بیٹی دی صورت اندر آئے اللہ دا انعام ہے، اولاد بیٹے دی صورت اندر آئے اللہ پاک دا انعام ہے۔ اللہ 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 مالک کائنات دا قرآن اعلان کر رہے ہیں، اور لوگ اولاد والا ڈیپو اللہ دے کولے، بیٹیاں دیندے تے اللہ دیندے، بیٹے دیندے تے اللہ دیندے۔
اللہ پاک دیا مرضیاں نے ہو چاہے تے بیٹے عطا فرمائے چاہے تے بیٹیاں عطا فرمائے اللہ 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 لیکن اللہ پاک دے قرآن تے غور فرماؤ ذرا اللہ پاک دے قرآن دے انداز بیان تے غور کرو اسلوب بیان تے غور فرماؤ سیاق و سباق تے غور فرماؤ جدو اللہ پاک نے اولاد دا تذکرہ فرمایا توجہ جدو اللہ پاک نے اولاد دا تذکرہ فرمائے اللہ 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 پاک نے پہلے بیٹی دا ذکر کیتا ہے مالک کائنات نے پہلے بیٹی دا ذکر فرمایا سبحان اللہ سبحان اللہ آواز للہ ملک السماوات والارض یخلق ما یشاء خالق کائنات نے پہلے بیٹیاں دا ذکر کیتا ہے اللہ تیری میری فطرت نو جاندا ہے اللہ تیرے میرے مزاج تو واقف ہے اللہ تیری میری نیچر جاندا ہے اللہ پاک نو پتہ سی نا بیٹا پیدا ہوئے خوشیاں ہر کوئی کرے گا اللہ پاک نو پتہ ہے نا منڈا جمے لڈو مٹھائیاں ہر کوئی تقسیم کرے گا اللہ پاک نو پتہ ہے نا کہ بیٹے دی ولادت ہر کوئی دعوتاں پکائے گا اللہ پاک نے پہلے ذکر ہی بیٹی دا کیتا ہے جیدا نام سن کے کلیجے سکڑ جاندے اللہ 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 حضرات گرامی یقین بنا لو ایمان بنا لو او تیاں دے وے پتر دے وے اس دی رضا جے کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا او تیاں دے وے کون سارے بولو اولاد دا ڈیپو کی دے کولے اولاد دا خزانہ کی دے کولے بیٹیاں بیٹے کون دیندا ہے اللہ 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 او تیاں دے وے پتر دے وے اس دی رضا جے کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا لکھ پویں ہنجو آندے اے موتی رول نے اے سارے اختیار دسو کی دے کول نے اے سارے اختیار سونے اللہ کو لنے اللہ اکبر کبیرہ مالک کائنات نے فرمایا یہب لمن یشاء اناسا زمین و آسمان دا بادشاہ اللہ ذوالجلال ہے زمین بھی اللہ دی آسمان بھی اللہ دا ہے زمین و آسمان تے بادشاہی اللہ ذوالجلال دیا نے وہ جو چاہے پیدا کردہ ہے فعال لما یرید ہے جو چاہے پیدا کردہ ہے یخلق ما یشاء جو چاہے پیدا کردہ ہے اللہ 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 وہ چاہے تے بیٹیاں عطا فرمائے چاہے تے بیٹے عطا فرمائے سبحان اللہ اگلا اللہ پاک دے قرآن دا اگلا انداز سنو او یسوجہم ذکرانا و اناسا او مالک مرضیاں والا بے نیاز مرضی تے آ جائے ملا جلا کے عطا کر دے وے بیٹیاں عطا کر فرمائے تے بیٹے عطا فرمائے اللہ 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 اپنی شان بے نیازی تے آ جائے اپنی شان سمدیت تے آ جائے اللہ اکبر کبیرہ یجعل من یشاء عقیما نہ بیٹی نہ بیٹا کچھ نہیں ہو دینا مرضیاں والا اللہ ذوالجلال اللہ اکبر کبیرہ چٹ بھی آئی ہے ذرا سن لینا حضرت علامہ سید عبدالغنی شاہ صاحب کاموں کی والے اللہ انہوں دی قبر جنت دا باغ بنائے اچھی کہو اللہ جتنے میرے اکابر چلے گئے اللہ جتنے میرے اسلاف دنیا تو چلے گئے اللہ تیرے قرآن سنان دے تیرے محبوب دے فرمان سنان دے چلے گئے اللہ میرے اکابر و میرے اسلاف دیا قبرہ جنت دے باغ بنا حضرت شاہ صاحب رحمت اللہ علیہ تقریر کرن پہ تے اتفاق نال موضوع سی اللہ دی توحید اللہ اللہ تے قرآن پڑھ دے سن جنہ لوگوں نے زیارت کیتی ہے انہوں نے پتہ ہے کیسا وجدانی انداز نسی شاہ صاحب دا قرآن پڑھیا اتفاق ایسا ہویا ادھر چہرہ موڑیا قرآن دی آیت دا ایک جملہ پڑھیا ایک مقتدی نظر آیا جنہوں اللہ نے بیٹیاں دتیاں سن بیٹا ادھر ایک دوست بیٹھا سی جنہوں بیٹے دیتے بیٹی شاہ صاحب نے اللہ پاک دا قرآن پڑھیا فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء شاہ صاحب نے وجدانی انداز اندر سوچ بڑے لہجے اندر قرآن پڑھیا فرمایا یخلق ما یشاء
اللہ جو چاہے پیدا فرماندا ہے. یہب لمن یشاء اناسا, اللہ چاہے تے بیٹیاں عطا فرمائے. او میرے پراوے دی مثال, او میرا ویر بیٹھا ہے, اینو اللہ پاک نے بیٹیاں دتیاں, بیٹا کوئی نہیں. ادھر چہرہ موڑیا, قرآن پڑھیا, وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ. شاہ صاحب دا اپنا ایک انداز سی. اللہ اللہ فرمایا او مرضیاں والا مالک چاہے تے بیٹے عطا فرمائے. او پراوے دی مثال, میرا ویر بیٹھا ہے, انہوں اللہ نے بیٹے عطا فرمائے, بیٹی کوئی نہیں. او یزوجہم ذکرانا و اناسا, او چاہے تے ملا جلا کے عطا فرمائے, بیٹیاں بیٹے ملا جلا کے عطا فرمائے. اللہ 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 پاک دا قرآن پڑھیا ہے, فرمان لگے لوگو اے دی مثال تسی بیٹھے ہو, تانوں اللہ نے بیٹیاں بھی عطا کیتیاں نے, تانوں اللہ نے بیٹے بھی عطا فرمائے. تے شاہ صاحب دی اپنی اولاد کوئی نہیں سی. اللہ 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 پاک دے قرآن دی ایت دا جملہ پڑھیا ہے, تے نال ہی حضرت دی اکھیاں سونل پھر گئیاں. فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا, وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. اللہ چاہے تے کچھ بھی نہ عطا کرے. اور لوگوں دی مثال میں عبدالغنی شاہ تواڈے سامنے کھڑا. اللہ پاک نے نہ بیٹی دیتی نہ بیٹا عطا فرمایا. لوگ دوروں دوروں شاہ صاحب کو دعاواں کران واسطے آندے, لوگ دوروں دوروں شاہ صاحب دیاں زیارتاں کرن واسطے آندے, دعاواں کران واسطے آندے, لیکن لوگوں مرضیاں میرے مولا دیاں چلدیاں نے. اللہ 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 او چاہے تے لاہور والے بابا جی علی حجویری نو دو بیویاں چ اولاد نہ دے, مرضیاں اللہ دیاں چلدیاں نے. اللہ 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 او یار صحابی تے صحابی رہ گئے, ولی تے ولی رہ گئے, بزرگ تے بزرگ رہ گئے, نیک تے نیک رہ گئے. ایتھے اللہ دی شان بے نیازی دا عالم ہے. بیوی عائشہ صدیقہ ہے, خامد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم, کائنات چھانٹ مارو ایسا جوڑا ملے گا, ایسا مقدس جوڑا نہیں نظر آئے گا. زندگی گزر گئی اولاد دا منہ ترس دیا, نہ بیٹی ملی نہ بیٹا ملیا. مرضی کی دی چل دیئے, مرضی میرے مولا دی چل دیئے, مرضی میرے اللہ ذوالجلال دی چل دیئے. اللہ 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 حضرات توجہ فرماؤ ذرا, میں بڑی سپیڈ نہ تقریر کرنی ہے انشاءاللہ. 1.5 گھنٹے دا خطاب 1 گھنٹے اندر مکمل کرنے, پوری توجہ میرے ول فرماؤ ذرا. اسٹیج تے مہمان آن گے جان گے, مگر تہاڈی توجہ شریف ادھر رہنی چاہیے تاکہ وقت بچ جائے. آؤ لوگوں سنو ذرا, اللہ پاک دا قرآن سنیا ہے, میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ دا فرمان بھی سننا ہے. اللہ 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 جہلیت دے زمانے اندر انہاں بیٹیاں نو درگور کیتا جاندا ہے, بیٹی نو زندہ رہن دا حق نہیں سی دتا جاندا. اے بیٹی پیدا ہو جاندی نال اے دے قتل دے منصوبے شروع ہو جاندے, اے دے قتل دیاں سکیماں شروع ہو جاندیاں. اللہ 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 بیٹی والا کئی کئی دیہاڑے گھر نہیں سی آندا کہ میرے گھر اندر بیٹی کیوں آئی ہے. قرآن کی کہہ رہا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ. مالک کائنات نے جہل دلشد سے آئے. اللہ اللہ بیٹی دی خبر مل دی, تیرے کار اندر بچی آئی, تیرے کار اندر بیٹی نے جنم لے آئے. اللہ اکبر کبیرہ, رنگ کالا پہ جاندہ, دل سکڑ جاندہ, متھے وٹ پہ جاندے, اے دے قتل دیاں سکیمہ شروع کر دیندہ, انو ذلیلوں کے سینے لالواں کہ انو مٹیاں دے سپرد کر دیا. اے منصوبے شروع ہو جاندے, اے سکیمہ شروع ہو جاندیاں سن. اللہ اکبر کبیرہ, واہ اسلام تیری عظمت نو سلام آکھا. اور لوگوں اسلام آیا, قرآن آیا, میرے پاک پیغمبر جناب محمد, اچھی کہو, تھکے ہو گے سب کچھ ہوئے گا مگر درود پاک اندر کمی نہیں آنی چاہیے. ہاں نبی پاک دے پروانے دا اجتماع جناب محمد, بار بار ہلانا جگانا پے گا. ساڈا نبی سانو بڑا ہی پیارا,
بھئی جنوں سارا جگ جاندا کھل کے کہو سبحان اللہ ساڈا نبی سانو بڑائی پیارا بھئی جنوں سارا جگ جاندا ہونا سونے بینا نہیں او گزارا بھئی جنوں سارا جگ جاندا میں صدقے جاواں قربان جاواں صفتاں میں سونے دیاں رج رج کرانگا صفتاں میں سونے دیاں رج رج کرانگا درود نبی پاک تے میں رج رج پڑھانگا نالے منانگا میں سونے دا اشارہ بھئی جنوں سارا جگ جاندا نالے منانگا میں سونے دا اشارہ بھئی جنوں سارا جگ جاندا سبحان اللہ ساڈا نبی سانو جیڑا نہ بولے اللہ کر کے انہاں دے علاقے جی سگٹاں شارٹ ہو جان تماکو نو سنڈی لگ جائے انہاں دے نائیاں دے اسرے چوری ہو جان ساڈا نبی سانو بڑائی ساڈا نبی سانو بڑائی پیارا بھئی جنوں سارا جگ جاندا ایک میرا بڑے پیار والا ہے اللہ مومنہ تے اللہ نے احسان فرمایا ہے مومنہ تے اللہ نے احسان فرمایا ہے اللہ دی سو اللہ دے قرآن وچ آیا ہے جے رب دا احسان بڑا پارا بھئی جنوں سارا جگ جاندا لقد مالک کائنات نے فرمایا لقد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین حضرات گرامی دور جہلیت دے اندر انہاں بیٹیاں تو نفرتاں کیتیاں جاندیاں بیٹی نو زندہ رہن دا حق نہیں دیتا جاندا اللہ اے دے پیدا ہوندے ہی قتل دیاں سکیماں شروع ہو جاندیاں بیٹیاں دے گلے دبائے جاندے زندہ درگور کیتیاں جاندیاں اللہ پاک نے میرے پاک نبی نو قرآن لے کے بھیجیا ہے میرے پاک نبی نو اسلام دے کے بھیجیا ہے میرے محبوب پاک نے آ کے دنیا دا کیویں نقشہ بدلیا ہے حضرات توجہ فرماؤ ذرا کیویں نبی پاک نے آ کے کلچر بدلیا نبی پاک نے کے انداز بدلے آئے میرے محبوب علیہ السلام نے فرمایا من کانت لہو انسا آپ دا ارشاد گرامی میرے پاک نبی دا فرمانے گرامی آپ دا فرمانے خوشبودار سبحان اللہ او جنہیں میرے نبی دی ذات آلے ایویں میرے آقا دی ہر بات آلے جویں میرے پاک نبی دا مقام اچھائے ایویں میرے نبی دا کلام اچھائے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کانت لہو انسا آپ نے فرمایا جنہوں اللہ پاک نے بیٹی جیسی نعمت عطا فرمائی بیٹیاں والے ہو توجہ نال سنو اولاداں والے ہو توجہ نال سنو ذرا اللہ اے میری قوم دیو بہو بیٹی ہو ذرا غور نال سننا میرے پاک نبی نے اللہ بیٹیاں دے سراں تے کیویں عزت دیاں چادراں دتیاں نے میرے محبوب علیہ السلام میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اسلام لے کے آئے قرآن لے کے آئے اور بیٹیاں واسطے عزت دی چادر لے کے آئے میرے مصطفیٰ بیٹیاں واسطے عزت دی چادر لے کے آئے آپ صلی اللہ علیہ وسلم نے آ کے دنیا نو کی سمجھائے جنہوں اللہ پاک نے بیٹی عطا فرمائی اللہ فلم یعدہا ولم یہنہا بیٹی پیدا ہوئی زندہ درگور بھی نہیں کیتا سارے بولو زندہ درگور بھی
زندہ درگور نہیں کیتا، او دی توہین نہیں کردا، او ذلیل نہیں کردا۔ اللہ اللہ اللہ، او توجہ فرماؤ مسلمانوں، توجہ فرماؤ نا۔ اج مشرے لے جاندے نے، کی کریے جی؟ اولاد اگے پہلے ہی بڑی ہے، ہن کی کرنا چاہیے؟ ضائع کرا دیے۔ نعوذ باللہ نعوذ باللہ، نہ انسانیت دا قتل کریا کر، نہ اللہ دی مخلوق نو قتل کریا کر، نہ انہاں ڈاکٹراں نو مل کے، انہاں ڈاکٹراں طبیباں نو مل کے، انہاں لچویز نو مل کے نہ حمل ضائع کروایا کرو، نہ انسانیت دا قتل کریا کرو۔ آپ نے فرمایا جن بیٹی ملی ہے اونوں زندہ درگور نہیں کردا، او دی تذلیل نہیں کردا، بلکہ کی کردا ہے؟ جویں پتراں نال پیار ایویں تیاں نال وی، جویں بیٹے نال محبت ہے ایویں بیٹی نال بھی محبتاں کردا ہے، جویں پتراں نو سینے لاندا ہے ایویں تیاں نو سینے لاندا ہے۔ اللہ اللہ اللہ، جویں بیٹیاں تے خرچے کردا ہے ایویں بیٹیاں تے خرچے کردا ہے۔ میرے محبوب نے فرمایا اللہ اللہ اللہ، ادخلہ اللہ الجنہ۔ او لوگو اس بیٹی نال پیار دی برکت نال، اس بیٹی نال شفقت دی وجہ تو اللہ ذوالجلال جنت دا داخلہ عطا فرمائے گا۔ اللہ کی عطا فرمائے گا، جنت دا داخلہ عطا فرمائے گا، جنت دا داخلہ۔ کس عمل دی برکت نال؟ اس بیٹی نال انصاف کیتا ہے، اس بیٹی نال شفقت کیتی ہے، اس تی نال پیار کیتا ہے۔ تی اپنی نال پیار کرنے، بیٹی اپنی نال شفقتہ کرنے، گارنٹیاں جنتیاں مدینے آ رہی ہیں، جنتیاں ضمانتاں مدینے دا تاجدار دے رہا ہے۔ اللہ اللہ، کتنی بڑی بات لوگو، لوگ تے گلے کٹا دیں گے کہ جنت مل جائے، لوگ تے لکھا روپیے لٹا دیں گے جنت مل جائے۔ اللہ اللہ اللہ، ٹھنڈے پانی نال وضو کیتا جاندا ہے کہ جنت مل جائے۔ مسلمان اللہ دے جنت نو حاصل کرن واسطے بندہ کتنی محنتاں کردا ہے۔ اللہ اللہ اللہ، انہاں مال وچوں عمل نبی پاک نے دسیا ہے، ادخلہ اللہ الجنہ، اللہ بیٹی نال انصاف دی وجہ تو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور لوگوں سنو، میرے محبوب دا فرمان عالی شان دوسری جگہ تے آپ نے فرمایا، من آل جاریتین، من آل جاریتین، سبحان اللہ سبحان اللہ۔ بیٹی نال پیار کر، بیٹی نال شفقت کر، بیٹی نو ادب سکھایا کر، بیٹی نو پردہ سکھایا کر، بیٹی نو صبر سکھایا کر، بیٹی نو تہذیب سکھایا کر، اپنی بیٹی دا سونا اخلاق بنایا کر، اپنی بیٹی دی سونی تربیت کریا کر۔ اللہ اللہ اللہ، اے تیری بیٹی تیرے واسطے جہنم تو پردہ بن جائے گی۔ بیٹی ہوئے تیری نیک بیٹی، تربیت یافتہ بیٹی تیرے واسطے جہنم تو پردہ بن جائے۔ پچھلے دنوں مکہ مکرمہ اندر حضرات وجہ سعودی عرب اندر ایک بیٹی دی شادی سی، توجہ میرے وال، ایک دوشیزہ دی شادی، حضرات برات آئی، کھانا کھلایا، مہمانی کیتی، ضیافت کیتی، نکاح ہویا، روانگی دیاں تیاریاں ہوئیاں، واپسی دیاں تیاریاں، توجہ میرے وال، دولن نو تیار کیتا گیا ہے، عورتاں آئیاں، چلو چلو، دولے دی گاڑی دروازے کے آ گئی، ادھر بھی بیبیاں ادھر بھی بیبیاں، درمیان اندر دولن جا رہی ہے۔ اللہ اللہ اللہ، خرامے خرامے دھیرے دھیرے جا رہی ہے۔ کون جا رہی جناب؟ بیٹی مسلمان دی اج دولن بن کے جا رہی ہے، باپ دے چمن دی کلی جا رہی ہے۔ اللہ اللہ اللہ، حضرات وجہ فرمانا ذرا، چند قدم چلی، چند قدم چلی، اللہ پاک دے گھر وچ آواز آنی شروع ہو گئیاں، حی علی الصلاۃ، حی علی الفلاح، نماز دا بلاوا آ گیا، اذان دی آواز آئی، اس بیٹی دے قدم رک گئے، اے دے قدم رک گئے، کہنے لگی رک جاؤ، اذان ہو رہی ہے، رک جاؤ، سارے بولو، اذان ہو رہی ہے۔ حضرات اذان مکمل ہوئی، بیویاں کہنی ہیں چلو چلو، کہنی اول صلاح با سفر، اول صلاح، پہلے نماز پڑھاں گی پھر سفر کراں گی۔ بیبیاں بڑا زور لایا کہ تیری تیاری تے ہزارہ ریال لگے نے،
اتنا مہنگا میک اپ کیتا ہے، بیٹی چلو، کہنے لگی نہیں، زندگی دا کوئی پتہ نہیں، پہلے نماز پڑھاں گی پھر۔ اللہ کرے ہر بیٹی ایسی ہو جائے، اللہ کرے ہر بہو بیٹی ایسی نیک ہو جائے۔ کہندی پہلے نماز پڑھاں گی پھر سفر کراں گی۔ بڑا زور لایا، بڑا جناب سمجھایا گیا، چلو سسرال جا کے پڑھ لیں، دولے دے گھر جا کے پڑھ لیں۔ اللہ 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 کہنے لگی نا پہلے نماز پڑھاں گی۔ حضرات توجہ فرماؤ ذرا، ساریاں زور لایا، کہندی نماز پہلے ضروری ہے۔ اللہ اکبر کبیرہ، واپس آئی، زیور اتاریا، کوئی پرواہ نہیں میک اپ دی، بڑا مہنگا میک اپ، وضو کیتا ہے، احسن الوضو، سونا وضو کیتا، سنت دے مطابق وضو کیتا ہے، پورا کامل مسنون وضو کیتا۔ اللہ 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 وضو کر کے مصلی بچھا لیا، نماز شروع کیتی۔ حضرات توجہ فرماؤ، پہلی رکعت مکمل کیتی، سجدے دی حالت اندر موت دا بلاوا آ گیا، سجدے دی حالت اندر موت دا بلاوا آ گیا۔ مسلمانہ بیٹی ہوئے تیجدی ہوئے نا، ایسی اخلاق والی، ایسی تربیت یافتہ بیٹی ہوئے، جدو بیٹی ایسی نیک ہوئے گی، اللہ پاک دی قسم ماں باپ دے واسطے صدقہ جاریہ بنے گی، ماں باپ دے واسطے جہنم تو پردہ بن جائے گی۔ اللہ اللہ اللہ، لو سنو ذرا عرض کر رہا سا، آپ نے فرمایا من آلا جاریتیل، جن نے کم از کم 2 بچیاں پالیاں، جن نے کم از کم، کن نے فرمایا ہے؟ سیدہ زینب دے ابو نے فرمایا ہے۔ کس نبی دا فرمان؟ رقیہ ام کلثوم دے بابا جان دا فرمانے، سیدہ فاطمہ الزہرا دے ابو جان دا فرمانے۔ اللہ اللہ اللہ، او لاہور والے آ، اردہ گرتوان والے آ، جس نبی دی بات سنا رہے ہیں، تیرا میرا نبی بھی 4 بیٹیاں دا باپ ہے، میرا سونا نبی 4 بیٹیاں دا باپ۔ اللہ اللہ اللہ، آپ نے فرمایا مالا جاریتیل، جن نے 2 بچیاں پالیاں، 2 بیٹیاں پالیاں، حتی تبلغا، بچیاں بڑیاں ہو گیاں، بچیاں جوان ہو گیاں، نیک کر اندر شادیاں کیتیاں۔ او مسلمانہ توحید دی آگوش اندر اس پلنے والی بیٹی نو جدو شادی دا موقع آوے، دولتاں تے مال وے کے شرک دی دلدل اندر تکے نہ دیا کر، دنیا دے ٹکے وے کے، دنیا دا مال وے کے، عہدہ تے منصب تے نوکری وے کے، زمین نہ مربع کاراں تے کوٹھیاں گراج وے کے، اپنی توحید دی آگوش اندر پلنے والی بیٹی شرک دی دلدل اندر نہ سٹیا کر، ورنہ قیامت والا دن ہوئے گا اے بیٹی سسرال جا کے غیر اللہ دیاں نیاسا پکان والی، غیر اللہ دیاں نیاسا پکان تے مجبور ہونے والی، قیامت والا دن ہوئے گا، اس بیٹی دا ہاتھ ہوئے گا، تیرا گریبان ہوئے گا، آجا آجا بچی جوان ہوئے، انہوں نیک تاکار اندر شادی کریا کر، نمازیاں دے انتخاب کریا کر، توحید پرست کرانے دے انتخاب کریا کر۔ اللہ اکبر کبیرہ، میرے محبوب پاک علیہ السلام نے فرمایا، آپ نے فرمایا یاتی یوم القیامتی انا وہوا کہاتیل، آپ نے فرمایا جن نے کم از کم 2 بچیاں پالیاں، 2 بیٹیاں پالیاں، بچیاں جوان ہوئیاں نے، رحمت کائنات نے فرمایا اللہ اللہ اللہ، اسلام لے کے آن والے، قرآن لے کے آن والے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا، آقا فرما دے نے، اللہ اکبر کبیرہ، او بندہ بیٹیاں پالنے والا تے میں زہرا دا بابا، میں زینب دا بابا، میں رقیہ ام کلثوم دا بابا، میں محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا اسی قیامت نو آواں گے جی میں انگلاں کٹھیاں کٹھیاں نے، اللہ پاک اس بندے نو میرا قرب عطا فرمائے گا۔ کنو نبی پاک دا قرب ملے گا؟ بولو ذرا حضرات، اے اسلام دا ترہ امتیاز ہے، اے قوم دیو بہو بیٹیو، سجدے جا جا کے اللہ دا شکریہ ادا کرو، جس اللہ نے میرے مصطفیٰ نو اسلام دے کے بھیجیا، قرآن دے کے بھیجیا۔ اللہ اکبر کبیرہ، بیٹی نو عزت مل گئی، بیٹی نو شان مل گیا۔
بیٹی نو عظمتاں مل گیا، بیٹی نو شاناں مل گیا. اللہ اکبر کبیرہ. آپ نے فرمایا یاتی یوم القیامتی انا وہو کہاتیل. اللہ ذوالجلال قیامت والے دن میں محمد قربتا فرمائے گا. اللہ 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 کتنی پیار والی چیز بیٹی. مسلمانوں توجہ فرماؤ ذرا, کتنی محبت والا جی اللہ پاک نے بیٹی بنائی. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دیاں دنیا تو جان دیاں تیاریاں. 12 ربیع الاول قریب آ گیا ہے. اللہ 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 میرے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو جان دیاں تیاری اندر. اللہ اکبر کبیرہ. میرے پاک نبی دا بڑا دل کر رہا ہے بیٹی فاطمہ نو ملنے واسطے. میرے محبوب دا بڑا ہی دل کر رہا ہے بیٹی فاطمہ نو ملنے واسطے. اللہ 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 محبوب نے فرمایا میری بیٹی فاطمہ نو بلایا جائے. آپ دی بیٹی فاطمہ نو بلایا گیا رضی اللہ تعالی عنہ, رضی اللہ تعالی عنہ. آپ دی بیٹی فاطمہ آئی نا بابا جان نو ملنے واسطے. لاہور والے توجہ فرماؤ ذرا, الفیصل اسلامک سینٹر اندر آنے والوں محبت دے نال سنو ذرا. بیٹی آئی نا آ کے بابا جان کول بیٹھ جاندی ہے. سنو سنو بیٹی دی عظمت کیا ہے, بیٹی دا شان کیا ہے, بیٹی دا مقام کیا ہے. اللہ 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 نبیاں دے امام دی بیٹی, آخری نبی دی آخری بیٹی بابا جان کول بیٹھی ہے. آخری رسول دی آخری بیٹی اپنی بابا جان کول بیٹھی ہے. اللہ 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 ویکھیا کہ میرے بابا جان میرے بابا محترم ہاتھ گلا کر کے کدے پیشانی تے لاندے نے, ہاتھ گلا کر کے رخساراں تے لاندے نے. میں دیکھاں تے صحیح میرے ابو دا بخار کتنا ہے. اللہ اللہ بابا جان دی پیشانی تے ہاتھ رکھے آئے. سن مسلمانہ سن ذرا, اپنے ابو جان دی پیشانی تے بیٹی نے ہاتھ رکھے آ. اللہ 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 جدو پیشانی تے ہاتھ رکھے آ نا اتنا ہاتھ گرم ہو گیا ہے, اتنا بخار تیز. بیٹی دیاں چیخاں نکل گئیاں. بیٹی روہن لگ پی نال کی کہندیاں واہ کربا واہ کربا. ہائے میرے ابو نو کنی تکلیف ہے, ہائے بابا جان نو کنی تکلیف ہے, میرے ابو دا بخار کنا تیز. اللہ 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 تڑپ گئی بیٹی اپنے بابا دی تکلیف ہے کے, تڑپ گئی بیٹی اپنے ابو جان دا بخار وے کے. اللہ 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 اج بیٹی کو ابو جان دی تکلیفاں برداشت نہیں ہو رہی, بیٹی کو بابا جان دی تکلیف برداشت نہیں ہو رہی. رو رہی کہندی میرے ابو نو کنی تکلیف ہے. آپ نے پیار دیتا ہے, آپ نے حوصلے دیتے, آپ نے دلاسے دے کے فرمایا لیسا لا ابھی کی کربل بعد الیوم. اللہ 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 نارو میری بیٹی آج تو بعد تیرے بابے تے کوئی دکھ نہیں آئے گا, آج تو بعد تیرے ابو نو کوئی دکھ نہیں آئے گا, آج تو بعد تیرے ابے تے کوئی تکلیف نہیں آئے گی. آخری تکلیفاں تیرے بابے دیاں. اللہ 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 مسلمانوں اللہ پاک نے بیٹیاں دے جگر ماں باپ دے واسطے کتنے نرم بنائے. سبحان اللہ سبحان اللہ. اور کئی بار بیٹا تے ماں دا حکم موڑ دیندا ہے, ابے دا حکم موڑ دیندا ہے. ماں کہندی پترا سبزی لے آ دے, ابا کہندا پتر دوائی لے آ دے. اینے موٹر سائیکل نو کک ماری کہندا میرا میچ دا ٹائم ہو گیا ہے, حضرات نکل گیا. بیٹی ہے جو ہر وقت پیش پیش امی دے سامنے جی جی, بابے دے سامنے جی جی. کدے اپنے ابا جان دے کپڑے استری پی کر دیے, کدے بابا جان دی جتیاں پالش کر رہی ہے. اللہ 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 مسلمانہ میں عرض کرنا چاہنا میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا یاتی یوم القیامتی انا وہوا کہاتین. اسلام آیا, امن لے کے آیا, میرے پاک نبی آئے, محبت پیار دا پیغام لے کے آئے, امن و آشتی دا پیغام لے کے آئے. اللہ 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 دو جملے پیار دے کیوں نہ کہہ لوا. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں, کملی والا آیا تے بہاراں مل گئیاں. تساں بھی نعت خانہ نو ٹائم نہیں دیتا, وہ کھاتا بھی میں ہی پورا کرا گا انشاءاللہ. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں, کملی والا آیا تے باہر مل گئیاں. سبحان اللہ سبحان اللہ. حضرات توجہ فرماؤ ذرا, آؤ اج ذکر حبیب کریے, اپنا بلندی تے نصیب کریے.
जन्नतां नू जावन लई ए रावां मिल गईयां, जन्नतां नू जावन लई ए रावां मिल गईयां, कमले वाला आया ते बाहर मिल गईयां। अल्लाह अल्लाह अल्लाह, बड़ा प्यारा जुमला है। गमां दा अंधेरा सारा दूर हो गया, बेटियां नू दरगोर करने वाले प्यार करने वाले बन गए। ओ लाहौर दिया मुसलमान, देहात अंदर जाके देख, जिथे ब्यूटी पार्लर नहीं, जिथे कह दो कि जुमला, जिथे ब्यूटी पार्लर, ये ब्यूटी पार्लर वाली जो मेकअप कर दिए नाल हौली जी कहती है रोने की कोशिश ना करना, रोने की कोशिश, वो भी अगों कहती रोने वाली कौन सी बात है, सब कुछ तो हो चुका है, ये भी तो कार्रवाई है। शॉपिंग कट्ठे की है, लहंगा कट्ठे खरीदा, मेकअप का सामान हम दोनों ने कट्ठे खरीदा, ये तो एक कार्रवाई है। हजरात उथे जाके देखो जिथे ब्यूटी पार्लर माहौल नहीं, जिथे मोबाइल तो पहले राबते नहीं, 22 साला बेटी, 18 साला 20 साला बेटी, बाप दरवाजे तो विधियां कर लगाए, मां प्यार नाल सीने लाउंदी है। ईमानदार दसो की मंजर हुंदा है, कलेजे फिसदे नजर आए, अखियां डोलदियां नजर आईयां। अल्लाह अल्लाह अल्लाह, ओ लोगों धी दी डोली की जा रही, इंज लगदा है जिवें कोई जिंदा ही जनाजा जा रहा है। मां रो रही है, सारे बोलो क्यों? आज मेरे चमन दी कली जा रही है, 22 साल बहारा लाने वाली, 20 साल मेरे कर दिया रौनकां करने वाली, आज मेरी बेटी जा रही है। और लोगों कदे मां गले लग के रोंदी, कदे बाप गले लगा के रोंदा है। अल्लाह अल्लाह अल्लाह, मां दुआवां दे रही है, जा पुत्र जाती है, जिथे पैर होवी उथे खैर होवी। ये दुआवां कोर्ट मैरिज करने वाले नूं नहीं मिलदियां। ए कौम दे जवानों, बेटो और बेटियों सुनो, ऐसियां मोहब्बत भरियां प्यार भरियां दुआवां लव मैरिज करने वाले दे नसीबां च नहीं हुंदियां, कोर्ट मैरिज करने वाले दे नसीबां च नहीं हुंदियां। ये दुआवां मुकद्दरां नाल मिलदियां ने, जेड़े मां दा फैसला कबूल करन, जेड़े अब्बे दा फैसला कबूल करन, ये दुआवां उन्हां नसीबां वाले नूं मिलदियां ने। क्यों भी मिलदियां दुआवां कि नहीं? मां गले लग के रोंदी है, बाप गले रख के रोंदा है। कड़ियल जवान, शेर वर्गा वीर जवान अगे बढ़िया, एक हाथ भैन दे सिर उते, नाल कंधे दा सिर ला लिया ते नाल टाई मार के रो पिया। भैन जा रही है, भैन मेरे घरों अज जा रही है, अपने प्रदेश अपने घर जा रही है, ते नाल हौली जे की कहंदा है, चलो अब पूछ लो आंसू। तवज्जो है, मैं उथों की बात कर रहा जिथे ए माहौल नहीं बनया, ब्यूटी पार्लर माहौल नहीं। सुनो सुनो जरा, फिर बेटी ने अपने मेकअप की फिक्र नहीं हुंदी, बस एक फिक्र हुंदी है हुण अब्बू दा चेहरा कदे कदे देखना नसीब होएगा, हुण मां दी शफकतां कदे कदे नसीब होणगियां। बड़ा भाई की कह रहा है, चलो अब पूछ लो आंसू, गिले शिकवे मिटा डालो, हुई हमसे खता कोई तो दिल से वो भुला डालो। जुदाई पर ही कायम है, जुदाई पर ही कायम है निज़ामे जिंदगानी भी, निज़ामे जिंदगानी भी। बिछड़ जाता है साहिल से गले लग लग के पानी भी, गले लग लग के पानी भी। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात, मां दुआवां देंदी, बाप दुआवां देंदा है, मां रो रही है, बाप रो रहा है। अल्लाह अल्लाह अल्लाह। शामां पै गईयां, रात दा समा गया, बाप दा चेहरा उदास है, मां दा चेहरा उदास है। अल्लाह अल्लाह। ओए मोहब्बत किन्ने फैलाई, ये प्यार कदों आया? अल्लाह दी कसम, ये प्यार उदों आया जदों मेरे मुस्तफा कुरान लेके आए, जदों मेरे पाक नबी कुरान लेके आए, इस्लाम लेके आए। आओ आओ सुनो, मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद, उची कहो
صلی اللہ علیہ وسلم. ایک گھنٹہ ٹائم باقی رہ گیا, پوری توجہ فرماؤ ذرا حضرات, توجہ فرمانا, میں بات نو کلوز کرا. ایک گھنٹہ ٹائم رہ گیا ہے. اللہ اللہ اللہ. دو بیٹیاں پالیاں جن نے, حدیث دا ترجمہ ہے, دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا. شیر اسلام مولانا یوسف ضروری صاحب کا بیان ہونے والا ہے, اور پھر انشاءاللہ شیر اسلام مولانا منصور صاحب کا خطاب. سارے سنو گے نا انشاءاللہ, آخر تک بیٹھو گے نا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا, ہوئے ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا. دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا, پالے خوب سنبھالے گا اوتے اپنی آخرت بنا گیا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا. من ابتلی فی هذه البنات, ماشاءاللہ شیر اسلام تشریف لے آئے, اور ثنا خان مصطفیٰ چودھری منشا قادری صاحب بھی ماشاءاللہ تشریف لے آئے. ماشاءاللہ جوڑی آ گئی, اللہ کی رحمت نہ باہر لگ جائے گی انشاءاللہ, نظر نہ لگے. جہو جا میرا خطیب ہے انشاءاللہ ہو جائے خطاب ہوئے گا, کوئی انشاءاللہ. حضرات توجہ فرماؤ ذرا, بات نو مختصر کرنا میں. اللہ اللہ اللہ. دو بیٹیاں جیڑا پالیں گا نالے ادب اداب سکھا لے گا, پالے خوب سنبھالے گا اوتے اپنی آخرت بنا گیا. دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا. اللہ اللہ اللہ. پالیاں بچیاں تے کیتی شادی ہے, ان آگ تو ملی آزادی ہے, کیتی بدر منیر منادی ہے جیڑا حق دی راہ سمجھا گیا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا. اللہ اللہ اللہ. حضرات توجہ فرماؤ ذرا. بیٹی روندی تے کرلاندی سی, ہاتھ بن بن ہاڑے پاندی سی, زندہ دفنائی جاندی سی, سارا کفر ظلم کما گیا. دو بیٹیاں پالیاں جن نے, اللہ اکبر کبیرہ. بیٹی خوشبو پھریا پھول لوگو, کئی بار گل سنائی, میرا دل کردہ میں پھر سناواں. میرا دوست سی, او دا نام سی قاسم, فوت ہو گیا, دعا کرو اللہ دی قبر روشن کرے. بیمار ہو گیا بیچارہ, پیسہ سارا لگ گیا, کاروبار ٹھپیا گیا. ایک وقت آیا بیچارہ پیسے تنگ ہو گیا, گھر دے حالات خستہ ہو گئے. توجہ میرے وال. ایک دن بیوی کھانا بنائے پئی تو چھوٹی جی بیٹی آ کے نا اپنی ماں دے کندھے تے ہاتھ رکھی, ماما آپ کیا کر رہی ہیں؟ تو ماں کہتی بیٹی میں کھانا بنا رہی ہوں, اپنے بچوں کے لیے روٹی بنا رہی ہوں. تو پتا کی کہندی, کہ امی آپ نا روٹی بنا لیں, ہم پانی سے کھا لیں گے, سالن نہ بناؤ, سالن پر خرچہ زیادہ ہوتا ہے, وہ پیسے بچا کر نا میرے ابو کی دوائی لے آنا. سالن نہ بناؤ, سالن کے پیسے بچا کر میرے بابا کی دوائی لے آنا. حضرات ایک جگر اللہ نے بیٹی دا بڑھایا, اے دل اللہ نے بیٹی دا بڑھایا. تاں تو میں پیار نال کہہ رہا سا, بیٹی خوشبو پر یا پھل لوگو, جو ملن بازاروں مل لوگو, موتی ہی رائے انمل لوگو, کاری مکدی گل مکا گیا. دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا. للہ ملک السماوات والارض یخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. اللہ پاک قاری نعمان صاحب دی خدمات نو قبول فرمائے, اچھی آمین کہو. اللہ پاک انہاں دے ساتھی معاون
جڑے انہاں نال تعاون کردے نے، دستو بازو بنتے ہیں. میرے بھائی حافظ جمشید صاحب اللہ انہاں دے والد صاحب دی قبر روشن کرے. ہن تسی ویکھ لو رات جان والی ہے تے خطیب آن والے نے. رات جا رہی ہے خطیب، اب بولو، رات جا رہی ہے خطیب آ رہے نے تے ماشاءاللہ آ گئے نے، آ رہے نے. اللہ میرے علماء دیاں زندگیاں چ برکت فرمائے، صحتاں چ برکت فرمائے. باقی انشاءاللہ اگلی ملاقات تک وآخر دعوایا ان الحمد للہ رب